ساڈے ادبی پروگراماں دے روح رواں، پنجابی ادب دا مان، جناب محمد شیر زیل واگرا ہوراں واسطے بھرپور تالیاں، بھرپور تالیاں، جناب ملک محمد شیر زیل واگرا صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بس، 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 بس۔ بس ٹھیک ہے۔ موضع چیلہ دی تے گرد و نواح دی باشعور باغیور عوام۔ طبیعت بہت ناساز ہے، سارے جیویں پرسے واسطے آئے ہن، میں وی حاضری دتی ہے جی۔ اللہ قبول کرے۔ اللہ تعالیٰ مہر صاحب نوں غریق رحمت کرے جی۔ میرے دوست جناب میاں صفدر محمود ایڈووکیٹ صاحب، جناب ماجی سلطان لالی صاحب، مہر ظفر ساہیوال توں، مہر محمد اصغر، محمد صدیق بھائی، عصمت بھائی مہربانی کیتی تشریف لے آئے۔ الطاف بھروانہ صاحب تشریف فرما ہن، ساڈے مہر صاحب دے بھانجے ڈاکٹر ظفر، بلکہ سی او ٹوبہ ٹیک سنگھ تشریف فرما ہن، انہاں دے فرزند ارجمند ظفر اقبال صاحب، میرے بیٹے اجمل، سارے دوست احباب، ڈاکٹر خالد، استاد لطیف صاحب، الطاف بھروانہ صاحب، جتنے شعراء تشریف فرما او، حاضری جیہڑی 5-10 منٹ دی ہے جی۔ میں توحید دے چار شعر پڑھساں، اللہ کرے کسے نوں سمجھ آ ونجے۔ میں تے اک نظم میں پڑھنی، مہر صاحب دے حوالے نال میں دسی ونجاں۔ جداں ساہیوال اچ مہر غلام محمد درد دا تعزیتی مشاعرہ ہویا، میں اس اچ کوئی نہ۔ مہر صاحب اک نظم پڑھی ہے اس اچ۔ میرا عقیدہ ہے، میرا ایمان ہے کہ مہر غلام محمد درد دا ساری زندگی دا لکھیا ہویا کلام اس دا تعارف نہیں بنیا جیہڑی مہر ریاض صاحب دی لکھی ہوئی نظم غلام محمد درد دا تعارف بنی ہے۔ سارے دوست سکندر جاڑا ماڑی لک توں، میں مشاعرے چ کوئی نہ۔ انہاں مینوں آکھیا، زیل سنیے مہر صاحب دی نظم۔ میں آکھیا، سنی۔ انہاں آکھیا، ایہہ وقت ہر کسے دینا ہے۔ اگر مہر صاحب تے آ گیا وقت تے نظم کون لکھسی؟ میں آکھیا، میں لکھساں۔ اگر زندہ رہیم تاں میں لکھساں۔ سکندر جاڑے صاحب مہر صاحب نوں دس چھوڑیا۔ روزانہ کال ہوندی آئی۔ مہر صاحب کال کیتی مینوں، سلام دعا توں بعد میں رکھے انہیں، زیل نظم لکھنی شروع کر دے۔ نظم لکھنی شروع کر دے۔ میں جیندیاں سن وی لئیں تے جیہڑے لے مکمل ہو گئی اس لے میں مر ویساں۔ ہاں۔ 53 جی۔ اللہ تعالیٰ بخشے مہر صاحب نوں۔ بھائی عصمت نال بڑی محبت کردے ہن۔ آپ کال کیتی انہیں۔ بھائی عصمت توں اک نظم سن کے میں کال کیتی انہیں، زیل عصمت نال میری گل ہوئی ہے۔ عصمت اج اک مینوں غزل سنائی ہے۔ او لازمی سن اوہدے کول۔ کیا بات ہے، کیا انسان، کس کس حوالے نال۔ چلو میں اپنی نظم وچ سارا کجھ تہانوں دساں۔ ایہہ کیہڑی تمہید کہ نیاز عباس بیٹا، میاں صفدر محمود، ماجی سلطان، بھائی اصغر، میرے بڑے پیارے جئے بھائی عزیز مہر ساجد علی پنانا سیال، آفیسر اسلام آباد، او تشریف لے آئے۔ انہاں دے بے حد مشکور ہاں جی۔ سارے دوستاں دے، ناصر لطیف چیلہ دے، اے ڈی صاحب دے، ساڈا اک بھگوڑا بھرا میرا خیال ہے نہیں آیا، محمد صفدر چیلہ، پنجاب پولیس اسلام آباد جی۔ سچے رب دے فیصلے سچے نہیں، وضاحت ضروری کہیں دی۔ سچے رب دے فیصلے سچے نہیں، وضاحت ضروری کہیں دی۔ بے پرواہ ہے، کائی پرواہ نس بشری ناری نوری کہیں دی۔ کچی لے یا پکی کھیتی، ادھی لے یا پوری کہیں دی۔ مرضیاں آلا کوئی نہیں ویہدا، ان نبھدی مجبوری کہیں دی۔ مرضیاں آلا کوئی نہیں ویہدا، ان نبھدی مجبوری کہیں دی۔ بھریا کہیں دا توڑ نہ چڑھیا، عارضی دنیا اے جھوک فنا دی۔ ہر کہیں کوچ جہان توں کرنا اے، باقی راہسی ذات خدا دی۔ مہربانی، مہربانی بھائی اصغر، بہت مہربانی۔ زندگی بے اعتباری شے، اس دے کیہڑے مان کریویں۔ توجہ چاہساں، چار شعر ہن توحید دی اس نظم دے۔ زندگی بے اعتباری شے، اس دے کیہڑے مان کریویں، جینوں سکھی ویکھن کیتے اوکھے سوکھے تران کریویں۔ جیندی ہر خوشی دی خاطر زخمی نین پران کریویں، جگ چھڈ ویندن جگ دے ترکے کٹھے جیندے کان کریویں۔ مہربانی اجمل بیٹے، مہربانی۔ زندگی بے اعتباری شے، اس دے کیہڑے مان کریویں، جینوں سکھی ویکھن کیتے اوکھے سوکھے تران کریویں۔ جیندی ہر خوشی دی خاطر زخمی نین پران کریویں، جگ چھڈ ویندن جگ دے ترکے کٹھے جیندے کان کریویں۔ جدن بلائے تقدیر دا مالک، نہیں تکرار دی جرأت کہے نوں۔ رب دا مال ہے جدن چا منگے، نہیں انکار دی جرأت کہے۔ مہربانی، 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 مہربانی میاں صفدر صاحب، مہربانی جناب، بہت مہربانی جناب، بہت مہربانی۔ دنیا ہک مسافر خانہ ہے۔ الطاف برمانہ صاحب، دنیا ہک مسافر خانہ ہے، ہر غافل نقصان اچ گیا۔ دنیا ہک مسافر خانہ ہے، ہر غافل نقصان اچ گیا۔ اجاں زندگی کافی پئی اے، ماریا وہم گمان اچ گیا۔ مار ساجد علی، مار ساجد علی۔ دنیا ہک مسافر خانہ ہے۔ رزاق بھائی، جناب حاجی محمد بخش صاحب، خادمان ریاض دے جتنے دوست تشریف فرما ہن، بزم ادب ملک غلام یاسین، چج ادبی پربار، وچن قبیلہ، جتنے ادبی لوگ حاضر ہن، سلامت جی۔ دنیا ہک مسافر خانہ ہے، ہر غافل نقصان اچ گیا۔ اجاں زندگی کافی پئی اے، ماریا وہم گمان اچ گیا۔ نیک اعمال توں وکھرا ہر کوئی ترکے چھوڑ جہان اچ گیا۔ جئیں اطاعت قرآن دی کیتی، حالت ایمان اچ گیا۔ نیک اعمال توں وکھرا ہر کوئی ترکے چھوڑ جہان اچ گیا۔ جئیں اطاعت قرآن دی کیتی، حالت ایمان اچ گیا۔ جیڑھا آیا ہے اس ونجنا ہے، اتھوں کئی سوداگر وگ گئے۔ جیڑھا آیا ہے اس ونجنا ہے، اتھوں کئی سوداگر وگ گئے۔ جئیں کیتا سامان سفر دا، او خوش بخت کنارے لگ گئے۔ میرے بھرا امتیاز جٹو صاحب، ماشاءاللہ، موٹر چون پروانہ، میں کوئی نہیں سی ہتھ، ہن ڈٹھا میں۔ اے ہر بندے نوں سنجان ہی نہ سکدا جی، اکھیں دا رولا۔ اس مقطع دا اک مصرع، زندگی او ہے جیڑھی گزرے اللہ دے قرآن مطابق۔ مہربانی۔ زندگی او ہے جیڑھی گزرے اللہ دے قرآن مطابق، شرع دے احکام مطابق، آقا دے فرمان مطابق۔ رب سائیں ہر نوں بھار چویندا ہے، اس دی جرأت جان مطابق۔ ہر کوئی بھائی افسوس کریندا ہے اپنے ذل نقصان مطابق۔ ہر کوئی بھائی افسوس کریندا ہے اپنے ذل نقصان مطابق۔ جھوٹے جگ دے سلسلے جھوٹے، ابدی زندگی بارے سوچو۔ اوکھا ہے میدان حشر دا، مینوں مار کے سارے سوچو۔ مہربانی۔ مہر ریاض صاحب دی زندگی دا آخری دوہڑا تہانوں سنیندا پیاں، جس دا صرف الطاف پروانہ، لطیف شیدائی، میاں صفدر محمود ایڈووکیٹ توں بغیر کسے نہیں سنیا۔ تے مینوں آہدے ہن، میں سال ظل دوہڑا کوئی نہیں لکھیا۔ تیں بگھا بگھا کے میتھوں دوہڑا لکھوایا اے۔ سی او صاحب جناب مہر ظفر اقبال سیال صاحب، مہر ظفر اقبال، انہاں دے بیٹے شفقت، مشتاق، جتنا بڈھانا فیملی دے سارے لوگ، ورثا سارے تشریف فرما ہن۔ مہر صاحب لکھیا کہ لاوارث چھیڑ دا چھیڑو بن۔ اصغر چیلا، مہر صدیق۔ لاوارث چھیڑ دا چھیڑو بن، سائیاں آلے چھیڑ دے سائے چھیڑو۔ الطاف، انج گل ہے نا، کہیں نہیں نا سنیا۔ لاوارث چھیڑ دا چھیڑو بن، سائیاں آلے چھیڑ دے سائے چھیڑو۔ انج چھیڑ چرا تیرے نکھڑن تے سارا چھیڑ بکاوے آئے چھیڑ۔ کیڈا چھیڑ آہی مخلص چھیڑواں دا، سارے چھوڑ گئے ادھ راہے چھیڑو۔ اساں ریاض ہن سوٹی سٹ چھوڑی، جیندی مرضی چھیڑ چرائے چھیڑ۔ مہربانی، مہربانی میاں صاحب، میاں صاحب مہربانی۔ اچھا میں لاوارث چھیڑ دا چھیڑو بن، سائیاں آلے چھیڑ دے سائے چھیڑو۔ انج چھیڑ چرا تیرے نکھڑن تے سارا چھیڑ بکاوے آئے چھیڑ۔ کیڈا چھیڑ آہی مخلص چھیڑواں دا، سارے چھوڑ گئے ادھ راہے چھیڑو۔ اساں ریاض ہن سوٹی سٹ چھوڑی، جیندی مرضی چھیڑ چرائے چھیڑو۔ ایہہ موضع چیلا او موضع ہے جتھے مہر صاحب دا بچپن گزریا، ایہو سکول آ، اتھاں ہی پڑھنا۔ اک تھوڑی جیہی میری ناکام کوشش اس وقت نوں ویکھ کے توجہ فرمیسو۔ مہر الطاف پروانہ صاحب، لطیف صاحب، تمام شعراء، جتنے دوست احباب بیٹھے ہو، مہر صدیق، اصغر، بھائی ظفر۔ موضع چیلا تیریاں ادن دیاں یاداں ریاض دے نال وابستہ۔ موضع چیلا تیریاں ادن دیاں یاداں ریاض دے نال وابستہ۔ جداں تیریاں راہاں تے ہوندا ہا میرے یار دی کچھ اچ بستہ۔ مہربانی، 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 مہربانی۔ موضع چیلا تیریاں ادن دیاں یاداں ریاض دے نال وابستہ۔ جداں تیریاں راہاں تے ہوندا ہا میرے یار دی کچھ اچ بستہ۔ کسے اس نوں دسیا بچپن وچ، کسے اس نوں دسیا بچپن وچ، اتھوں علم تے پیار دا رستہ۔ مہربانی مہر صاحب۔ کسے اس نوں دسیا بچپن وچ، اتھوں علم تے پیار دا رستہ، تاں ادب دی شاہی دا بن گیا زل او نام ہراول دستہ۔ تاں ادب دی شاہی دا بن گیا زل او نام ہراول دستہ۔ ہاں، ہاں، بسم اللہ، بسم اللہ چیلا صاحب، بسم اللہ چیلا۔ ہک جذبہ سوچ مسلسل دا، ہک عہد دا نام ریاض ہے۔ ہک جذبہ سوچ مسلسل دا، ہک عہد دا نام ریاض ہے۔ پنجاب دے ادبی حلقیاں وچ پایا اہم مقام ریاض۔ دینہہ رات بے لوث محبتاں دے دتے پئے پیغام ریاض اے۔ جھنگ سارا ضلع لکھنؤ لگدا اے، کیتا فیض انج عام ریاض۔ گورمانی صاحب، عصمت بھائی، جھنگ سارا ضلع لکھنؤ لگدا اے، کیتا فیض انج عام ریاض اے۔ اور دوہڑا سماعت فرماؤ۔ جداں ادب دا ترکہ قلم دیاں نسلاں تقسیم کریسن۔ مہربانی۔ جداں ادب دا ترکہ قلم دیاں۔ مہربانی، چلو۔ جناب مخدوم رب نواز ہاشمی صاحب، موضع نا اپنا دوہڑا پڑھدا پیاں بھئی، جداں ادب دا ترکہ قلم دیاں نسلاں تقسیم کریسن، اوہدے ظل ادبی آئین دے وچ نہ کائی ترمیم کریسن۔ مہربانی، مہربانی، مہربانی بھائی، مہربانی۔ ڈاکٹر خالد صاحب چلے گئے نا الطاف؟ بیٹھے۔ اچھا، خالد صاحب بیٹھے۔ کجھ نہیں دسدا، کجھ نہیں دسدا۔ ہاں، جداں ادب دا ترکہ قلم دیاں نسلاں تقسیم کریسن۔ پروفیسر فیصل جپا صاحب، جداں ادب دا ترکہ قلم دیاں نسلاں تقسیم کریسن، اوہدے ظل ادبی آئین دے وچ نہ کائی ترمیم کریسن۔ کم ظرف تے گھٹیا سوچ دے مالک بھاویں نہ تسلیم کریسن۔ الطاف پروانہ، الطاف پروانہ۔ جداں ادب دا ترکہ قلم دیاں نسلاں تقسیم کریسن، اوہدے ظل ادبی آئین دے وچ نہ کائی ترمیم کریسن۔ کم ظرف تے گھٹیا سوچ دے مالک بھاویں نہ تسلیم کریسن۔ میرا دعویٰ ہے ریاض دی شاعری دی صدیاں تعظیم کر۔ میرا دعویٰ ہے ریاض دی شاعری دی صدیاں تعظیم کریسن۔ اور تیری قسمت جھنگ، توں ٹوری بیٹھا ہیں دوویں قداور شخصیتاں۔ تیری قسمت جھنگ، توں ٹوری بیٹھا ہیں دوویں قداور شخصیتاں۔ یاسین تے ریاض ہک عہد دا ناں ہے، جنہاں ادب نوں بخشیاں ریتاں۔ یاسین تے ریاض ہک عہد دا ناں ہے، جنہاں ادب نوں بخشیاں ریتاں، اور جیہڑے انہاں نوں سن کے شاعر بنے، جیہڑے انہاں نوں سن کے شاعر بنے، اوئے دیندے ہن بدبخت اذیتاں۔ انہاں ناں دے بھکھیاں پا لئیاں ظل ڈیڈھ اٹ دیاں ڈھیر مسیتاں۔ میاں صاحب، میاں صاحب، میاں صاحب، مہر ظفر صاحب۔ مہربانی، مہربانی۔ الطاف، مہربانی۔ خالد بھائی، خالد بھائی، فیصل بھائی، مہربانی جناب، مہربانی جی۔ او اللہ، اللہ سلامت۔ اللہ سلامت، اللہ سلامت۔ تیری قسمت جھنگ، توں ٹوری بیٹھا ہیں دوویں قداور شخصیتاں۔ یاسین تے ریاض ہک عہد دا ناں ہے، جنہاں ادب نوں بخشیاں ریتاں۔ جیہڑے انہاں نوں سن کے شاعر بنے، امتیاز پتریر، جیہڑے انہاں نوں سن کے شاعر بنے، دیندے ہن بدبخت اذیتاں، دیندے ہن بدبخت اذیتاں۔ انہاں ناں دے بھکھیاں پا لئیاں ظل ڈیڈھ اٹ دیاں ڈھیر مسیتاں۔ مہربانی، مہربانی۔ بے رحم قضا دے جھولے وچ گم تھئی تصویر ادب دی۔ بے رحم قضا دے جھولے وچ گم تھئی تصویر ادب دی۔ ترٹے مان تے تران ادیباں دے، کیتی سنج تقدیر ادب دی۔ اور ماں بولی دے کسے قلم وچ نہیں، ماں بولی دے کسے قلم وچ نہیں ظل او تاثیر ادب دی۔ ہن کڈھ قلماں دے قبضے وچ زرخیز جاگیر ادب دی۔ پانی۔ مہربانی، مہربانی کوئی۔ میں مت پڑھدا جی، میں حاضر جی۔ بے رحم قضا دے جھولے وچ گم تھئی تصویر ادب دی۔ ترٹے مان تے تران ادیباں دے، کیتی سنج تقدیر ادب دی۔ ماں بولی دے کسے قلم وچ ظل نہیں او تاثیر ادب دی۔ ہن کڈھ قلماں دے قبضے وچ زرخیز جاگیر ادب دی۔ مہربانی۔ نظم سماعت فرماؤ جی، ڈوہڑے ڈھیر سارے نہ مکسن جی۔ نظم سماعت فرماؤ۔ نہایت توجہ، بڑی محنت ہے، اتنی محنت ہے، میں جناب نوں ڈساں کہ میں ہر شعر نوں ہنجوں دے غسل کرا کے لکھیا ہے۔ ہنجوں دا غسل کرا کے میں ہر شعر کاغذ تے چاڑھیا ہے۔ ہر حال اچ مست الست رہیا، بہوں سوہنا وقت گزار گیا۔ ہر حال اچ مست الست رہیا، بہوں سوہنا وقت گزار گیا۔ سکھ نال 75 زندگی دی میرا محسن مان بہار گیا۔ الفاظ دے بحر قلزم وچ کئی بڈدے بیڑے تار گیا۔ ٹر شاعر ادیب مفکر تے خوددار جیہا سردار گیا۔ اور نہایت توجہ چاہساں، رب کہیں نوں ادب دے عرش اتے 60 سال معراج کراونا نہیں، کسے اتنا رتبہ پاونا نہیں، کہیں ماں وت ریاض ہن جاونا۔ مہربانی، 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 مہربانی جی۔ سعید، مہربانی، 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 مہربانی۔ صدیق بھائی، اصغر بھائی، ہر حال اچ مست الست رہیا۔ میرے نال مزاج ملا کے ٹرسو۔ ہر حال اچ مست الست رہیا، بہوں سوہنا وقت گزار گیا۔ سکھ نال 75 زندگی دی میرا محسن مان بہار گیا۔ الفاظ دے بحر قلزم وچ کئی بڈدے بیڑے تار گیا۔ ٹر شاعر ادیب مفکر تے خوددار جیہا سردار گیا۔ رب کہیں نوں ادب دے عرش اتے 60 سال معراج کراونا نہیں، کہیں اتنا رتبہ پاونا نہیں، کہیں ماں وت ریاض ہن جاونا نہیں۔ شعر، مہربانی، مہربانی الطاف پروانہ صاحب، بہت مہربانی، سلامت رہو، سلامت رہو۔ شعر سماعت فرماؤ۔ با ادب نفیس لکھاریاں دا ٹر جگ توں کامل پیر گیا۔ خالد بھائی، با ادب نفیس نال میری گل ہے جی۔ با ادب نفیس لکھاریاں دا ٹر جگ توں کامل پیر گیا۔ بند ہو گیا باب تخیل دا، ہے دوہڑا من تقدیر گیا۔ جیہڑا گیت رباعیاں نظماں نوں کر اپنی ہے جاگیر گیا۔ بن پڑھیاں سند ڈھہیسی نہیں، جیہڑی ادب دی لکھ تفسیر۔ با ادب، مہربانی رزق۔ با ادب نفیس لکھاریاں دا ٹر جگ توں کامل پیر گیا۔ بند ہو گیا باب تخیل دا، ہے دوہڑا من تقدیر گیا۔ جیہڑا گیت رباعیاں نظماں نوں، مہربانی، مہربانی، سلامت رہو جناب، سلامت۔ جیہڑا گیت رباعیاں نظماں نوں کر اپنی ہے جاگیر گیا۔ بن پڑھیاں سند ڈھہیسی نہیں، جیہڑی ادب دی لکھ تفسیر گیا۔ اور الطاف، خصوصاً تیری نذر کردا پیاں، الفاظ نوں خیال دے جھولے تے کسے نازاں نال جھٹاونا نہیں۔ الفاظ نوں خیال دے جھولے تے کسے نازاں نال جھٹاونا نہیں، کہیں ماں وت ریاض ہن جاونا نہیں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ شعر سماعت فرماؤ۔ ہن روز حشر نوں میل ہوسن، اس دنیا توں منہ موڑ گیا۔ ہن روز حشر نوں میل ہوسن، اس دنیا توں منہ موڑ گیا۔ ہر صنف دی اکھ پر نم دسدی، سب رشتے ناتے تروڑ گیا۔ پیاں کھاون نسلاں ادب دیاں، جیہڑا ترکہ ریاض جوڑ گیا۔ ہے بھج گیا میلہ بحراں دا، ہن قافیہ چوتھا چھوڑ۔ ہاں، مہربانی، مہربانی۔ ہن روز حشر نوں میل ہوسن، اس دنیا توں منہ موڑ گیا۔ ہر صنف دی اکھ پر نم دسدی، سب رشتے ناتے تروڑ گیا۔ پیاں کھاون نسلاں ادب دیاں، جیہڑا ترکہ ریاض اے جوڑ گیا۔ اے بھج گیا میلہ بحراں دا، ہن قافیہ چوتھا چھوڑ گیا۔ اور نہایت توجہ چاہساں، پنجاب وچ ہن ماں بولی دا، پنجاب وچ ہن ماں بولی دا کسے بچڑے مان ودھاونا نہیں، کہیں ماں وت ریاض ہن جاونا۔ میاں صفدر محمود صاحب، ماجی سلطان بھائی، ڈاکٹر خالد صاحب جی، سارے دوست احباب، مہر محمد اصغر، مہر محمد صدیق چلہ جی، شعر جناب دی توجہ کریساں اور آخری گل تک چلنا ہے میرے نال۔ پئے دیگر ریاض شریک سدیندے نے، اک وار جوانی والا۔ شعر دی آخری لائن تک چلنا ہے کہ کئیں کوزے اچ دریا بند کرنا ہے، گلاں کھریاں کون کریسی ہن؟ کئیں کوزے اچ دریا بند کرنا ہے، گلاں کھریاں کون کریسی ہن؟ کھوہ تسیاں کان محبتاں دے، راہ للہ کون کھٹیسی ہن؟ کئیں دیونے پہرے کیتیاں تے، لج ریت دی کون پلیسی ہن؟ اوئے تڑے ویکھ شریک جوانی نوں، سد دیگر کون مریسی؟ مہربانی، مہربانی۔ ہاں، تڑے ویکھ شریک جوانی نوں، سد دیگر کون مریسی ہن؟ خوددار دی اس خودداری دا مڑ پرت زمانہ آونا نہیں، کہیں ماں وت ریاض ہن جاونا نہیں۔ اور کوئی پیار دے طور طریقے ہن سدھ نیتیاں نوں سمجھیسی نہیں۔ کوئی پیار دے طور طریقے ہن سدھ نیتیاں نوں سمجھیسی نہیں۔ کوئی سمجھ ثواب ہن اجڑیاں نوں اسلوب آداب سکھیسی نہیں۔ کوئی سمجھ ثواب ہن اجڑیاں نوں اسلوب آداب سکھیسی نہیں۔ کوئی خلق خلوص دے تسیاں دی تسا رہ کے پیاس بجھیسی نہیں۔ گلاں کھریاں کر کے معاشرے نوں کوئی حق دے راہ تے لیسی نہیں۔ گلاں کھریاں کر کے معاشرے نوں کوئی حق دے راہ تے لیسی نہیں۔ کسے بلبل پیار دے پنجرے وچ ہن گیت حیا دا گاونا نہیں۔ کسے بلبل پیار دے پنجرے وچ ہن گیت حیا دا گاونا نہیں، کہیں ماں وت ریاض ہن جاونا نہیں۔ اور نہایت توجہ چاہساں کہ ہائے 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 ہائے، شعر۔ اللہ سلامت، اللہ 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 سلامت۔ میرے گل اک لج، میرے گل اک لج۔ ہاں، میرے گاٹے اک لج آئی جی۔ میرے گاٹے مہر صاحب دی اپنی لج ہے۔ میں لکھنی آئی جی۔ ہے۔ شعر ہے کہ میرا دعویٰ ہے جھنگ دھرتی تے کوئی دوجا ریاض نہ مڑ جمسی۔ مہر صاحب لکھیا ہے، میرا دعویٰ ہے سرگودھے وچ کوئی دوجا درد نہ مڑ جمسی۔ میرا دعویٰ ہے جھنگ دھرتی تے کوئی دوجا ریاض نہ مڑ جمسی۔ خلاف فطرت شعر ہے، جیہڑا چوگ چگیسی چڑیاں نوں کوئی انج دا باز نہ مڑ جمسی۔ بازاں دی فطرت چڑیاں توں چوگاں کھسنیاں۔ میرا دعویٰ ہے جھنگ دھرتی تے کوئی دوجا ریاض نہ مڑ جمسی، جیہڑا چوگ چگیسی چڑیاں نوں کوئی انج دا باز نہ مڑ جمسی۔ جیندے لگسن تیر نشانے تے کوئی تیر انداز نہ مڑ جمسی۔ اور جتھے جھنگ نوں ناز ہے اس ورگا کوئی جھنگ دا ناز نہ مڑ جمسی۔ جتھے جھنگ نوں ناز ہے اس ورگا کوئی جھنگ دا ناز نہ مڑ جمسی۔ کسے ادب دی خدمت نہیں کرنی، کسے اتنا نام کماونا نہیں، کہیں ماں وت ریاض ہن جاونا۔ مہربانی، مہربانی جی، مہربانی۔ حیات بالی صاحب بھی میرے بھرا بیٹھا آئی، پتہ نہیں کال کیتی اس، بیٹھے یا نہیں بیٹھا۔ شعر سماعت فرماؤ۔ الطاف پروانہ صاحب، تہاڈی نذر کردا پیاں کہ ہک انج دا دور وی ویکھیا ہے، ترائے قالب ہو یک جان گئے۔ ہک انج دا دور وی ویکھیا ہے، ترائے قالب ہو یک جان گئے۔ جھنگ نال تعلق تریہاں دا، تریہی جھنگ دی بن پہچان گئے۔ ہک انج دا دور وی ویکھیا ہے، ترائے قالب ہو یک جان گئے۔ جھنگ نال تعلق تریہاں دا، تریہی جھنگ دی بن پہچان گئے۔ انج ناں دا طوطی بولدا ہا، بن شہرت دا اسمان گئے۔ گئیاں ساجھاں مک مقسوم دی گل، ہن تریہی چھوڑ جہان گئے۔ گئیاں ساجھاں مک مقسوم دی گل۔ ہن تریہی چھوڑ جہان گئے، یاسین ریاض تے طالب دا کہیں ثانی وی سدواونا نیں۔ یاسین ریاض تے طالب دا کہیں ثانی وی سدواونا نیں، کہیں ماں وت ریاض ہن جاونا نیں۔ اور شعر سماعت فرماؤ، جیں زندگی دے ہر موڑ اتے پرچار توحید دا کیتا ہے۔ جیں زندگی دے ہر موڑ اتے پرچار توحید دا کیتا ہے، ہر معاملے وچ، ہر حال دے وچ اقرار توحید دا کیتا ہے۔ الفاظ دے ذریعے ہر دشمن سنگسار توحید دا کیتا ہے۔ اس نال نہ رہیا سانگا جیں انکار توحید دا۔ مہربانی، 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 بہت مہربانی۔ میں کردا جی، میں کردا جی۔ جیں زندگی دے ہر موڑ اتے پرچار توحید دا کیتا ہے، ہر معاملے وچ، ہر حال دے وچ اقرار توحید دا کیتا ہے۔ الفاظ دے ذریعے ہر دشمن سنگسار توحید دا کیتا ہے۔ اس نال نہ رہیا سانگا جیں انکار توحید دا کیتا ہے۔ اس مرد مجاہد وانگوں کہیں حق سچ دا ساتھ نبھاونا نیں، کہیں ماں وت ریاض ہن جاونا نیں۔ اور جیندے شعر قرآن دے تابع ہن، جیں کٹر موحد سدایا ہے۔ نہایت توجہ چاہساں۔ جیندے شعر قرآن دے تابع ہن، جیں کٹر موحد سدایا ہے۔ جداں لکھی شان نبوت دی، رب قلم دا شان ودھایا۔ جیندے شعر قرآن دے تابع ہن، جیں کٹر موحد سدایا ہے۔ جداں لکھی شان نبوت دی، رب قلم دا شان ودھایا ہے۔ محبوب نبی دے یاراں دی ناموس دا جھنڈا چایا ہے۔ صدیق، عمر، عثمان، علی دے وچ نوکراں ناں لکھوایا ہے۔ صدیق، عمر، عثمان، علی دے وچ نوکراں ناں لکھوایا ہے۔ اور توجہ چاہساں، ہن اہل بیت دا واقعہ کربل کسے ادب دے نال سناونا نیں۔ ہن اہل بیت دا واقعہ کربل کسے ادب دے نال سناونا نیں۔ رب کہیں نوں ادب دے عرش اتے 60 سال معراج کراونا نیں، کہیں ماں وت ریاض ہن جاونا نیں۔ اور میں شعر پڑھساں، مقطعے دا شعر ہے۔ سارے دوستاں نوں، سارے پنڈال نوں، عزیزاں نوں، بزرگاں نوں، بھراواں نوں، سب نوں گزارش ہے، تساں آمین آکھسو، زور دی آمین آکھسو جی۔ ایہہ آمین ایندی آکھسو کہ اس دی گونج پار وینی چاہیدی۔ ہائے، ہائے، ہائے۔ تیرا خاتمہ جو ایمان تے ہے، تیری بخشش رب رحمان کرے۔ میاں صفدر صاحب، تیرا خاتمہ جو ایمان تے ہے، تیری بخشش رب رحمان کرے۔ تینوں شرف دین دی نسبت دا، تیری ہر منزل آسان کرے۔ تیرا خاتمہ جو ایمان تے ہے، تیری بخشش رب رحمان کرے۔ تینوں شرف دین دی نسبت دا، تیری ہر منزل آسان کرے۔ چیلہ صاحب، تیری ہر منزل آسان کرے۔ اور سنیں، تیرا حوراں استقبال کرن، نگرانی پاک قرآن کرے۔ تیرا حوراں استقبال کرن، نگرانی پاک قرآن کرے۔ ملے حکم داروغہ جنت نوں، تینوں خاص الاٹ مکان کرے۔ ملے حکم داروغہ جنت نوں، تینوں خاص الاٹ مکان کرے۔ اتھے نیک اعمال توں وکھرا ظل کسے طاقت ہور چھڑاونا نیں۔ کہیں ماں وت ریاض ہن جاونا نیں۔ رب ادب دے عرش۔ زندہ باد، زندہ باد۔ مہربانی جی۔ بس دو قطعے جی، میری عقیدت ہے، میں پڑھ کے تے میں چھوڑنا چاہنا جی کہ ساون نال بلارے پڑھ کے، اتھری رت ڈسکارے پڑھ کے۔ ساون نال بلارے پڑھ کے، اتھری رت ڈسکارے پڑھ کے، کاسے تے خیرات دا رشتہ، بہوں کجھ سکھیا چارے پڑھ کے۔ بہوں کجھ سکھیا چارے پڑھ کے۔ بہوں کجھ سکھیا چارے پڑھ کے۔ آخری قطعہ پڑھدا پیاں مشاعرے دا، دعاواں یاد رکھیا ہے کہ سوچ ہر دی تے ظرف ہر دا، ظل ادیباں دا ساجھا ضان اے۔ سوچ ہر دی تے ظرف ہر دا، ظل ادیباں دا ساجھا ضان اے۔ پنجابی شاعری دا کجھ نہیں بچیا، میں سچ نتاراں جے کوڑ وچوں۔ سوچ ہر دی تے ظرف ہر دا، ظل ادیباں دا ساجھا ضان اے۔ پنجابی شاعری دا کجھ نہیں بچیا، میں سچ نتاراں جے کوڑ وچوں۔ جھنگ تاں جھنگ اے، پنجاب نوں خیرات لفظاں دی ریاض بخشی۔ جھنگ تاں جھنگ اے، پنجاب بھر نوں خیرات لفظاں دی ریاض بخشی۔ شاعر بن گئے ہزاراں میں جیہے، جیندی جتی دی دھوڑ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ملک ظل صاحب دے ناں دیاں تاڑیاں لاؤ بھئی سارے دوست۔ بڑی محبت، بڑے پیار دے نال سندے بیٹھے ہو۔ نہیں بھئی، اٹھیونا نہیں بالکل، ایہہ گل کائی نہیں۔ تسی تشریف رکھو سارے۔ بہو سارے بھرا بہو۔ او ساریاں نوں سدنا جی، اجے ساڈے کول کافی دوست بیٹھے نیں، کیوں ایہہ کوئی وی نہیں ہلدا؟ سارے بھائی جان تشریف رکھو، سارے بہہ جاؤ۔ نہیں، نہیں، مشاعرے ساڈے کول 8، 10 شاعر بیٹھے نیں تے کوئی دوست اٹھیون دی زحمت نہ کرے، بڑی محبت ہوسی۔ سارے دوست اپنی اپنی تھاں تے بہہ جا، چلو ساہ کڈھ لیا سارے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔